گئی بہتی۔ او جیوے والا شیر۔ ایہہ بزرگاں دے متعلق کی خیال آ؟ اوئے میری جان، ہالے ہے۔ لے ہالے ہے۔ جا۔ جدوں پچھلی واری آئی سی، اودوں وی ہلکا ہلکا بیمار ای سی۔ نہیں، نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ کوئی گل نہیں، اوہدی بیماری میں دور کر کے جاواں گی۔ نہیں، نہیں، کوئی نہیں، جاندی بہار دے نظارے، کوئی گل نہیں۔ کفن پا کے پھردے آ۔ جی، جی۔ ہیلو، اوہنوں کجھ نہیں کہنا۔ نہیں، نہیں، اوہنوں کدوں میں کہنا۔ میرا پرانا خاوند اے۔ بس فیر دونیں بندے لبھو، اک اپنے لئی، اک اوہدے لئی۔ ایہہ کنا کو پرانا خاوند آ؟ ہن تے 2022 آ گیا، نویں سٹائل چل پئے آ۔ کوئی گل نہیں، اوہ پرانا سٹائل دا کاریگر اے۔ Very good, very. چنگے بندے کول ہتھ سدھے کیتے توں۔ ہتھ تھلے کرو، ہتھ کرو۔ جان، اپنی زبان دکھاؤ۔ یعنی کہن دا مقصد اے کہ تسیں گل تے پکے او، اپنی زبان تے پکے او، ایہہ کہنا چاہندی اے تہانوں۔ ہاں، ہور بے زبان تے زبان نہیں لوانی۔ میں نا بہت سخت بیمار آں۔ تسیں؟ تہانوں نا، تسیں بیمار۔ تسیں بہت سخت بیمار ہوندے او تے ایداں ای تیار ہوندے او؟ نہیں۔ تہاڈی تے بیماری دا مزہ آ۔ بیماری تھوڑی جیہی اے زیادہ۔ غریبی وی کسے کول وی نہ ہوئے تے بیماری وی کسے کول نہ ہوئے۔ اللہ دے۔ آ جاؤ، آ جاؤ۔ تہاڈی بیماری ہوندی۔ آہ گلاں ہوندیاں نیں ودھ پیسے لین والیاں۔ بیماری وی نہ ہووے تے غریبی۔ تیری جان دی قسم، میں تینوں صحیح کہنی آں راشد۔ شیزا۔ بیمار وی کوئی نہ ہوئے۔ شیزا، ہن جیہڑے جدوں توں پہلے آندی ہوندی سی نا، اودوں رول ہور ہوندے سی، ہن سدھی ہتھ گھڑی لاؤن لگ گئے آ۔ اج چینج ہوئے پئے۔ ڈاکٹر صاحب۔ جی۔ ایہہ ڈاکٹر نوں ڈاکٹر نہیں۔ پہلے میں سیٹ کر۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ڈاکٹر صاحب، ایتھے گانا گاؤ، یہ تو وہی جگہ ہے، نکلے تھے ہم جہاں سے۔ کی ہویا؟ ڈاکٹر۔ جی، ادھر پلیز آئیں، ڈاکٹر کو بالکل ریلیکس ہو کے بتائیں کہ ڈاکٹر کو ڈاکٹر ایہہ ذہن چ رکھنا، توں فیصل آباد آئی۔ اچھا جی، فیصل آباد واسطے جان وی قربان، ایڈی ٹینشناں دے وچ میں فیصل آباد آ گئی ہاں۔ ہن جیہڑی ایہناں فیصل آباد والیاں نوں ٹینشن آ نا، اوہ وی ہن حل کر کے جانی اے۔ ایہناں نوں اپنا موبائل نمبر دے کے جانا وا۔ فیصل آباد والیاں نے تینوں کدی نقصان پہنچایا؟ بہت پیار کیتا۔ اینی کو جگہ توں 5 مرلے جگہ بنائی توں ایتھے۔ اوہدی بڈھی دی جگہ 5 مرلے ہو گئی، رہندی فیر کرائے تے آ۔ بیٹھو۔ جیو فلک شیر۔ او ویری گڈ۔ ایہنوں وی دسیا بواسیر دے ڈاکٹر اے۔ ڈاکٹر صاحب، تسیں ایداں کرو، ایہدی بواسیر دے نال اپنی بواسیر لا دیو۔ ڈاکٹر صاحب، میں بہت سخت بیمار ہاں۔ تسیں بیمار ہوندے ای سخت دی وجہ توں جی۔ جدوں دی میں دبئی چوں آئی ہاں نا۔ جیو فلک شیر۔ کی گل کی آ؟ جدوں دی میں دبئی چوں آئی ہاں نا، اودوں دی بواسیر ہوئی۔ او نہیں یار، بواسیر ہوئی، میں کیہڑا پچھوں کم کراندی رہی ہاں۔ اوئے آپ ای اوہ کہندی اے بھئی میں کیہڑا وی کتے جا کے بعد چ کہیا وی آہ کم کر دیو۔ گل اوہ کہندی کہ میں کیہڑا پچھوں کوئی ہور کم کردی رہی ہاں، یعنی کہ ایہی بزنس آ، ایتھوں ای کمائی آ ساری۔ کمائی دا۔ ایتھے جو ڈاکٹر صاحب، ایتھوں کوئی شے جاندی اے، ایتھے آ کے رک جاندی اے۔ ایتھے کی اے؟ شیزا، اللہ دی قسم اے، جگہ چیک کر لواں، کسے نے روٹی لے کے نہیں آؤنا۔ نہیں یقین تے شہباز گل نوں پچھ لا۔ نہیں، نہیں۔ کتھوں شے جاندی، کتھوں؟ ایتھوں درد۔ ایہہ جتھوں جاندی آ نا، ایتھے ای اوورلاک کراؤ۔ ایتھوں درد شروع ہوندی اے، ایتھے آ کے ٹھہردی اے۔ کتھے ہوندی اے؟ ایتھے، ایتھے۔ آ میں واپس کرنا اے جی۔ ڈاکٹر صاحب، آہ ایہہ جگہ تے۔ آہ جدوں لاؤ نا تے میرا نال لا لیو۔ میرا جدوں دا ڈرامہ شروع ہویا، میرا اوداں ای پیا وا۔ ایہہ توں اپنا تاں لاؤنا ای آ، نال میرا وی لا دے۔ ڈاکٹر، لا دے، ڈاکٹر، لا دے۔ سالیا، میری اپنی بھین نکلی، تیرے نال نال۔ اے لا، میرا نال، تیرے تے ہتھ لبڑے ای آ۔ ہاں۔ ڈاکٹر، جلدی کرنا۔ تسیں فیر نال لا لو میرا۔ میں مر گیا، ڈاکٹر لا لا، نال لا لا۔ میرا لا لا نال۔ ایہدا نال لا لے، میرا نالوں ای لا دے۔ ایہہ میں رکھے۔ ساہ لوو۔ ڈاکٹر، ڈاکٹر، ساہ پھس رہیا، ڈاکٹر، ساہ پھس رہیا، ساہ پھس رہیا، ڈاکٹر، ساہ پھس رہیا۔ ہور ساہ لوو۔ ایہہ سالا ایہہ ارلے ہتھ نال گرم کرن ڈیا۔ ایہہ ہور نا، میں ایہہ تصور کردا میں تھلے آں۔ جیویں دا تیرا منہ اے نا، اوویں دے سارے کجھ سودے نیں۔ آ جا۔ پانی کنے پہلے ہی پا دتا اتے۔ پانی لؤ۔ پانی دی کوئی تسی ایدھر آؤ، بلکہ ایدھر آؤ۔ پانی دی خیر۔ آ جی، آ۔ پاؤ، فیر اتے پاؤ۔ جی، پلیز۔ آ جا، ایہہ کنے دناں توں تکلیف ہے تہانوں؟ لو جی، کی کرنا اے؟ تہانوں ٹیکا لگے گا، ٹیکے دی تہانوں بہت لوڑ آ۔ ٹیکا تہاڈے لگ جانا، مینوں لگدا ٹیکا تہاڈے لگ جانا، ٹیکا۔ ٹیکا دھیان نال لائیں، دھیان نال لا ٹیکا۔ ایہہ لولو کریم دا ٹیکا اے۔ آ ڈاکٹر اوئے، ایہہ لاؤنا وا کہ بھرنا وا؟ ٹیکا چھوٹا وا۔ ایہہ کی کر رہے او؟ اک ٹیکا لاؤنا، اک پلاؤنا آ۔ ہلے تیرے کول سوئی چھوٹی جیہی نہیں اے۔ ایہہ جیہڑا پلاؤنا وا، اوہ پہلے تھوڑا جیہا ہلاؤنا وا۔ ٹیکا چھوٹا وا۔ کیوں؟ چھوٹا۔ آ جی۔ ڈاکٹر صاحب، اوتھے رکھو جتھے ٹیکا لگنا وا، مینوں دسو۔ اوئے یار، پہلے ایتھے سینیٹائزر لا لا۔ اوئے۔ تھوڑا جیہا تھلے ڈاکٹر، تھوڑا، تھوڑا تھلے۔ ٹیکا پرانی موریں چ نہیں لاؤنا۔ ڈاکٹر، کر نا چھیتی۔ ریلیکس ہو، ریلیکس ہو جا، ریلیکس ہو جا۔ چھیتی، چھیتی، چھیتی کر، چھیتی کر۔ ہاں، حرام دی اے، ساڈی بھین کڈھی ہوئی آ۔ اب ریلیکس ہو کے بالکل تسی سکون نال پے جاؤ تے میں 7 کو وجے کم توں آن کے میں وی پے جاں گا۔ ایہہ کی گل، درد کتھے ہوندی اے جگہ تے؟ نہیں، نہیں، ڈاکٹر، تھوڑا تھلے۔ ایتھے؟ یہاں پہ درد ہو رہی ہے ڈاکٹر۔ اوتھے نہیں جانا۔ نہیں، توں سچی مچی کھڑک جھاڑدا پیا، ڈرامہ کرنا یار۔ اوئے، اوئے۔ حرام دی اے، ساڈے بڑی دیر بعد ہتھ آئی اے۔ ٹیکا لاؤن لگا، ٹیکا۔ اسیں تے تیری بھین کڈھی، اسیں چاہندے وی ڈرامہ سال دا ہووے۔ دو دو کچھڑ لے کے جاویں۔ ہاں جی۔ ڈاکٹر صاحب، اک منٹ، ٹیکا لاؤ، لاؤ ٹیکا۔ ایہہ ٹیکا لاؤن توں پہلے آہ لے لو۔ آہ وال اگے پچھے کر کے فیر لایو۔ اک منٹ ڈاکٹر، اک منٹ ڈاکٹر، اک منٹ، اک منٹ، اک منٹ ڈاکٹر، اک منٹ، مینوں، ہاں، کی کہنا، کی کہنا، کی کہنا؟ دوائیاں شوائیاں لکھو۔ اک منٹ، اک منٹ، مینوں ذلیل کرا پیا توں، مینوں ذلیل کرا پیا۔ ایس ٹائم موقع بنیا پیا وا، ایس ٹائم موقع بنیا وا۔ اس توں اگے پکڑ کے آہو، گل۔ اچھا ڈاکٹر، جو اس کی یہاں پہ پین ہو رہی ہے، تو اس کا، مائی گاڈ۔ ایہدے رات والا منظر کجھ چیتے آ گیا۔ میرے خیال میں، مینوں لگدا کجھ شے وچ رہ گئی ہے۔ ڈاکٹر، پلیز ادھر آئیں۔ اچھا ڈاکٹر، میری بات سنیں، ڈاکٹر چکوترے۔ اچھا، لڑکیاں، ڈاکٹر، یہ لڑکیوں کی جو پین ہوتی ہے، یہاں سے یہاں تک آتی ہے، اس کی کیا وجہ بنتی ہے؟ اصل میں یہ لڑکی گئی تھی دبئی۔ دبئی میں جو ہوتے ہیں نا گل شفارے، جی، جی۔ اس کی لمبائی زیادہ ہوتی ہے اور لڑکیاں جب اوپر بیٹھ کے جمپنگ کرتی ہیں نا، پھر اندر کی وائرنگ خراب ہو جاتی ہے۔ یہ ڈاکٹر صاحب، آپ نے سارا کچھ کہیں سے پڑھا ہے کہ آپ کے پھپھو نے بتایا آپ کو؟ ہن دس۔ ڈاکٹر صاحب، اک مریض ہور آ پچھے کلینک دے وچ نا، اوہدا منہ خراب ہویا وا۔ کوئی نہیں، جنے مرضی خراب ہوئے، سارے لیا۔ السلام علیکم۔ او جی ٹنڈو اوئے۔ جی ٹنڈو اوئے۔ ایہہ ڈاکٹر صاحب، جی۔ چھیتی کرو، دوائی لکھ کے دیو، ٹائم بہت ہو گیا اے۔ ٹائم تے بہت ہو گیا، ٹائم تے تیرا ہن شروع ہویا۔ پاگل ہو گئی، کہندی ٹائم بہت ہو گیا۔ ڈاکٹر صاحب، لکھیں دوائی؟ جی۔ ڈاکٹر۔ دوائی دین دے ڈاکٹر اوئے۔ تہاڈے وی درد ہون ڈئی اے؟ اصل چ نا، ایہہ کڑی دے تھلڑے ہونٹاں ورگے اوہدے اتلے ہونٹ ہو گئے آ۔ یہ بات۔ دوائی جیہڑی اے نا، کوئی اتے لاؤن والی۔ اچھا، پلیز، ہم مشورہ کریں گے۔ اچھا ڈاکٹر، گندا پانی نکالنے والے پمپ، بات سنیں۔ ہائے ڈاکٹر، کنا سوہنا اے۔ آ نقشے دی بوتل کھل گئی۔ ویسے کتنی پیاری ہے یہ۔ ڈاکٹر صاحب، ہجے وی تسمے کھلے آ۔ اوئے۔ جی ڈاکٹر۔ آہ دوائی لے کے دیو ایہناں نوں۔ ایہہ دوائی جیہڑی اے نا، تسی جدوں لین جاؤ نا، تے میرے نال جانا وا۔ میرے سامنے لکھو۔ جی، آپ کو کیا پرابلم ہے بھائی مائی؟ دیکھیں۔ ادھر آئیں، ادھر آئیں۔ کتنے کیوٹ ہیں آپ۔ ہاں، یہ تو ہے۔ آپ کی پرسنالٹی اچھی ہے۔ ہاں۔ آپ پڑھے لکھے لگتے ہیں۔ جی۔ آپس کی بات ہے۔ جی۔ ایک پپی ہو جائے۔ پتہ کی، تسی نا بل بدل لوو، منڈے دا وی دل رہ جاؤ تے تہانوں وی مزہ آ جائے گا۔ چلیے ڈاکٹر صاحب، دوائی تو لکھیں نا۔ ڈاکٹر، دوائی لکھ دے اوئے، سوکھے گھر دا مست لگن ڈیا۔ دوائی لکھاؤ۔ دوائی لکھ لا ڈوریمون۔ چلو، ہو گیا تیرا۔ آپ ادھر آئیں بھائی جان، ادھر آئیں۔ جی۔ سارے خون کے پاس آئے۔ تسیں نا جا کے پے جاؤ، تہاڈے نین نقشاں توں لگدا تہاڈا بلڈ پریشر گھٹیا وا۔ تہاڈے نین نقش ایں جیویں منجا لبھن ڈئے آ۔ میں پینا کتھے آ؟ سارے ای پے گئے آ، میں کتھے پینا؟ 11 وجن ڈئے آ، میں سویرے کم تے وی جانا۔ او میں ہن سونا ای نہیں، میں فیر باہر ای آں۔ دوائی لکھوائیں نا جلدی سے۔ ڈاکٹر صاحب، ایہو جیہا منہ ویسے بندا کدوں؟ جدوں تیرے ول بڑے ہوئیے۔ او جی، او میرا شیر۔ چلیں نا۔ اچھا جی، آپ کو دوائی آپ کو دے دی ہے ڈاکٹر صاحب نے، تو آپ نے نا دوائی کا استعمال کم کرنا ہے اور پرہیز زیادہ کرنا ہے۔ ایہہ دوائی تسیں رضائی چ کھانی اے۔ اچھا، یہ دوائی کون کون سی لکھ کے دی ہے؟ دوائی ڈاکٹر صاحب، یہ آپ ہی کھائیں، کون سی میں لکھ کے دیتا ہوں ان کو۔ آپ ادھر آئیں ڈاکٹر، ادھر آئیں، ادھر آئیں۔ دو لکھ گیور آؤٹ۔ کیا لکھنا ہے؟ گیور آؤٹ۔ Giver out. دو تھرٹیلیشن لکھ۔ کتنے؟ تھرٹیلیشن۔ دو تھرٹیلیشن۔ ہاں، دو ویجے کیبل۔ یہ جو آپ دوائی لکھا رہے ہیں، وہ چل پئی ہے؟ اور ڈاٹ کام دا شربت۔ ڈاٹ کام دا شربت۔ آ WW پا لے نال۔ WW پا۔ ہاں، نال XXX کر۔ کی گل؟ ایہہ میں دوائی لکھن ڈیا کہ فلم دا ناں لکھن ڈیا؟ ایہہ دوائی اے یار۔ آپ کی میڈیسن آ رہی ہے، پرے ہو جا، پرے ہو جا، میڈیسن آؤن ڈئی اے، پرے ہو جا۔ پرے ہو جا، پرے ہو جا، دھیان نال، دھیان نال۔ تھلے آؤن دے۔ جی، یہ آپ کی میڈیسن۔ ڈاکٹر صاحب، یہ اس کے لیے پرہیز تو نہیں کوئی بتانا ان کو؟ بس پرہیز ایہہ اے بھئی کسے ہور نوں نہ ملے۔ سوائے میرے توں۔ کوشش کرے بھئی ڈاکٹر نال رابطہ رکھے۔ ایہہ کیہڑی کیہڑی دوائی لکھی اے؟ دوائی آ گئیاں نیں ساریاں؟ میں کہن ڈیا جیہڑی اتھوں درد اتھے تک جاندی اے نا، اتھے ای رہے گی۔ تے جیہڑی چیز اندر رہ گئی تے اوہنوں میں کس طرح ڈیلیٹ کراں؟ اوہنوں ڈیلیٹ نہیں کرنا، اوہنوں ڈیلیٹ نہیں کرنا، اوہنوں آؤن دے، اوہنوں آؤن دے۔ اوہنوں وڈا ہون دے۔ ہاں۔ وڈا ہون دے، وڈا ہون دے، بعد چ اوہنوں رکشہ بناواں گے۔ نہیں، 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 ایہہ نہیں۔ کیا؟ جیہڑا پتر میرا ہونا نا، ہاں۔ اوہدا نام تے میں سوچ لیا اے۔ کیا ہے، کیا نام؟ مشہور بندہ۔ اچھا۔ ہاں۔ شہباز گل۔ راشد کمال۔ نہیں، نہیں۔ ہن تیرے پٹاکے بندے نہیں، تیری امی آ۔ ہاں۔ شبو۔ کئیاں نے لچھے سدھے کر لئے آ۔ او تیری بھین دے لچھے چ گڑ ماراں۔ شبو۔ کی گل؟ ہور کی دس۔ مینوں گھنٹہ گھر وکھا لالا۔ گھنٹہ کو گھر وکھا دیاں۔ آ گیا لاٹا یاد؟ لاٹا یاد آیا نا؟ کھوتی دے بچے آ، اوہ نہیں آ۔ جیہڑی مخصوص ایریے دی تشنگی آ نا، ایہنے تیرے چہرے تے بڑھاپا لیاندا پیا۔ آ دے، سپورٹس مین آ۔ لالا، مینوں نہیں پتا، مینوں نا، لالا۔ توں سالیا دُدھ نوں پتی لاویں ای لاویں۔ بھین بھرا دے پیار چ توں کیڑا بندا۔ تہاڈا جیہڑا بھین بھراواں دا پیار اے، میں لوکاں نوں دس نہیں سکدا۔ توں آپ سکی پھپھی چوں ہویا۔ چلدے کم چ وادھا گھاٹا ہو ای جاندا۔ او چاہوے بچے درختاں نوں لا دے۔ ہاں جی۔ تینوں وی اسیں ٹاہلی نال لایا۔ ہن ٹاہلی اے تاں۔ جی۔ لالا، مینوں نہیں پتا، مینوں وڈے تیلے والی کلفی کھوا۔ اوہ فیر ساؤتھ افریقہ توں ملنی آ۔ کدھر ملے گی؟ ہاں، توں شوقین، تڑو رہ، شوقین۔ فیر توں تڑو پاپڑ۔ ایہدا مطلب تیرا جان آؤن ہے۔ آ تیری بھین دے گٹیاں چ گلاس ماراں۔ لالا، مینوں شہر سارا پھرا نا۔ کیہڑی آ گئی؟ جدوں پھرائیں گا نا، وچ تھوڑا مٹی دا تیل پائیں تاکہ تیرا جنگال وی لتھ جائے۔ جدوں توں پھراؤنا، میں تینوں کوئی مشورہ دینا، توں تے ہٹدا ای نہیں۔ چلو، اوہنوں شہر پھرا دو۔ انجو۔ انجو؟ اوئے، توں ایڈا وڈا ہو گیا۔ نہیں، نہیں، اوڈا ای آ۔ اوڈا ای آ، جدوں رہنا ای کوڈا، اوہنے اوڈا ای رہنا۔ اوئے! موہرا ہلیا ایہدا۔ ہاں، ہاں۔ تیرا سوہرا وی ہلیا۔ شبو۔ شبو آئی آ تے اوئے، تیرے لئی چاہ بنائی اے۔ جا پی کے آ جلدی۔ اچھے دُدھ دی؟ اچھے دُدھ دی، کچے دُدھ دی۔ اوئے، توں کڈا وڈا ہو گیا ایں؟ اسیں دوویں ای وڈے ہو گئے۔ ہاں، میں وی وڈی ہو گئی، توں وی وڈا ہو گیا۔ دوویں ای وڈے ہو گئے۔ ہاں، دوویں وڈے ہو گئے۔ ویکھ لو، اودوں بالکل ایں آپاں نا اکو جیہے سی۔ ہاں، چھوٹے چھوٹے سی نا۔ ہن دوویں ای وڈے ہو گئے۔ اسیں دوویں وڈے ہونے سی۔ پاگلے، ایہہ ایویں نہیں ہوندے، بگانے ہتھاں چ رہن تے ہوندے آ۔ او بھرا جو۔ ہاں، کی آ؟ اوئے، نال دے کمرے چ تیری ماں ستی آ؟ آہو، کیوں؟ اوہنوں ساہ دی کسر آ؟ کی ہویا؟ اوہدے ساہواں دی آواز آ رہی آ۔ آہ، آہ۔ کی والدہ نوں کوئی پریشانی اے؟ پتہ نہیں، کوئی ٹینشن بن گئی ہونی اے۔ ہاں، اچھا، اچھا۔ والد صاحب فوت ہویاں وی تے اج نواں سال آ نا۔ اوہو۔ جے ہوندے تے نواں مہینہ ہونا سی۔ ہاں، ہوندے تے۔ ہاں، تینوں بچپن دی کوئی گل یاد آ؟ ہاں، بچپن دیاں گلاں ساریاں مینوں یاد نیں، تینوں یاد اے؟ مینوں بھلیاں ای نہیں اج تک۔ سچی؟ ہاں، ہاں۔ کی یاد کراں؟ تینوں یاد آ آپاں جدوں لکن مٹی کھیڈی دی سی؟ ہاں، کھیلی دی سی۔ جدوں شام نوں 7 وجے لائٹ جاندی ہوندی سی، 1.5 گھنٹہ۔ ہاں، ہاں، جاندی سی۔ آپاں پنڈ چ لکن مٹی کھیڈی دی سی۔ ہاں، کھیلی دی سی۔ نھیرے چ اک واری آپاں اٹاں دے پچھے لکے سی۔ لکے سی۔ واہوا آپاں گھنٹہ لکے رہے۔ ہاں۔ بس فیر تیرے گھردیاں نے آ کے سانوں پھڑیا۔ فیر؟ فیر تینوں چپ کراؤن ڈئے سی، میرا منہ کالا کرن ڈئے سی۔ تیرے ذہن چ آیا؟ نہیں، میں بھل گئی ہاں۔ اوہ دیر وی بڑی ہو گئی۔ اوئے جو، اوہ تہاڈے نال دیاں دا کوئی بابا ڈگیا؟ کی ہویا؟ عورتاں کہن ڈئیاں، ایہنے نہیں کھڑا ہونا۔ بدی نسل دیا۔ او توں پھڑ کے کھڑا کری جا ایتھے۔ کی آ تیرا بھرا؟ پیار کردا اے تیرے نال میرا بھرا۔ میں تیرے نال کردا واں۔ ہاں، توں میرے پیار کتھے کرنا اے؟ میں تیرے نال کر، تینوں یاد ای نہیں، میں تیری کوئی شے نہیں بھلیا۔ واقعی؟ ہاں، میں تے تیرے بچپن دے کپڑے اجے تک سانبھ کے رکھے آ۔ واقعی؟ ہاں، بس ویکھن والے نہیں رہے ہن۔ کیوں، اوہناں نوں کی ہویا؟ اوہناں نوں مایا بہت لگی اے۔ بچپن دے کپڑے؟ چھڈ یار۔ شبو۔ آ کی آ؟ کی اے؟ ایتھے کوئی ایسی حرکت نہ کریں۔ کیوں؟ جیہدی وجہ نال برادری چ میرا منہ کالا ہو جائے۔ اجے وی کالا؟ ایہدا چٹا کی آ؟ گورا چٹا اے میرا۔ تینوں یاد اے جدوں آپاں بچپن چ پینگھاں جھوٹدے ہوندے سی؟ پینگھاں وی جھوٹیاں نیں۔ تینوں میں پینگھ تے بہا کے، ہاں، پچھوں دھکا لانا۔ لانا، لانا۔ توں کہنا ایتکی دھکا بہتا لگ گیا۔ توں کنا ای اتے جاندی سی۔ ہاں، بہت زیادہ۔ جدوں میں دھکا لاؤندا سی، تیریاں چیکاں پورا پنڈ سندا سی۔ ہاں۔ تینوں ڈر لگدا سی نا بہتی اچائی تے جان نوں۔ ہاں۔ اوہ جاندا ای بہت اچا سی۔ بہت اچا پینگھ سی نا، اس کر کے۔ ہاں، اوہ ویلے یاد اے جدوں آپاں نہر تے نہاتے؟ ہاں، چھوٹے چھوٹے سی اسیں۔ توں اودھروں ٹبی ماری۔ ہاں۔ میں ایدھروں ٹبی ماری۔ ہاں۔ توں کہیا توں ایتکی کھچ کے ماری آ۔ ہاں، تے توں صحیح ٹبی تے لائی نہیں سی۔ آہو۔ اوہ پاگل، جدوں ساڈا سر چ سر وج گیا سی۔ ہاں۔ تیرے سر تے سٹ لگی سی۔ ہاں، میرے لگی سی۔ تیرے گھر دے فیر شک کرن لگ پئے سی۔ اوہ کہندے سی سر چ جیہڑی سٹ لگی آ نا، ایہہ سٹ لگی آ۔ ہے نا؟ نہیں، میرے گھر دے نہیں شک کردے۔ اوہ فیر پیسے لیندے ہونے۔ تے نہیں، میں بچپن دیاں گلاں بھل گئی ساریاں۔ چل آ فیر تینوں جوانی دیاں گلاں یاد کراواں۔ ہاں، کرا۔ تینوں تیرے کپڑے وکھاواں۔ ہاں، وکھا۔ ویکھیں، اج وی اوہناں دی انگلی وچ پواں۔ ایتھے ای۔ آ چھڈ مینوں اوئے، بے غیرت دے بچے نہ ہون تے۔ سمجھدا کی اپنے آپ نوں، لعنت تہاڈی شکل تے۔ بے غیرت دے لعنتی۔ باہر جا کے گالاں کڈھ اوئے۔ تینوں نہیں پتا اندر عورتاں آئیاں وا، توں پاگل آ؟ صاحب، صاحب جی، تسیں مارن لگ پئے او مینوں۔ ہویا کی اے؟ ہونا کی اے یار، ایہہ نال بٹاں دا گھر نہیں؟ آہو ہیگا۔ روز دے توں توں میں میں میری ہوندی اوہناں نال۔ صحیح گل۔ اج اس بے غیرتاں نے مینوں کتے بوا تے۔ فیر؟ میں کہیا جے تسیں واقعی پیو دے پتر آ نا، ہاں، ایتھے ای رہنا اے۔ ہاں۔ میں وی اپنا کتا لے کے آؤنا۔ صحیح اے۔ آ چلیے۔ اوہ گل سن اوئے۔ ایہہ کی بنیا؟ اندروں لے جا، اک کالا آیا وا، جرمن شیفرڈ آ۔ یار توں چل یار۔ پاگل آ، میں تیرا مالک آں کہ کتا واں؟ یار وجہ پتا کی؟ مالک تے ہے میرا، پر تیری گندی مشہور آ یار۔ یار بکواس نہ کر۔ او یار، نہیں، نہر تے نہان جائی دا سی۔ نہ، بکواس۔ او یار، اوہ چھوٹی جیہی گل سی جو میں تینوں کہیا سی، اوئے، اوئے، دندی نہ وڈھیں۔ یاد اے نا؟ آہو، آہو۔ آہو، بس اس کر آیا یار، کی اے۔ تینوں یاد اے جدوں توں انج کر کے نہر تے نہاندیاں ٹاہلی چ ہتھ پھڑ کے کہیا، "پھڑ لیا طوطا، پھڑ لیا طوطا۔" آہو، آہو۔ اوہ بابا کہندا سی، "چھڈ میرا طوطا۔" ہاں جی۔ ہے نا؟ اوہ طوطا فل کھلوتا، ہیں؟ نہیں، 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 ایہہ گلاں نہیں کری دیاں یار۔ اچھا، توں آیا کدھر؟ آنا کدھر یار، حالات اوہ نہیں رہے ہیگے یار، دساں کی تہانوں میں؟ فیر نہ دسیں ویرے، میرے اوہ توں وی برے آ جیہڑے توں دسیں۔ نہیں، سن لے یار۔ کی ہویا کی؟ آ ٹریا آ رہیا چونک چ چار بندے۔ اچھا۔ اک کڑی نوں چھیڑ رہے سن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے کڑی دا بھرا کہہ رہیا سی، "اوئے ہوئے ہوئے ہوئے۔" ہور تے ہور اک بندے نے کڑی دے ایتھے کپڑے پاڑ دتے۔ اچھا۔ تے کڑی دا بھرا کہندا، "اچھا۔" تے اک بندے نے کڑی نوں انج کر کے موڈھیاں تے چکیا تے کھیتاں چ لجا کے جم کر دتا۔ تے کڑی دا بھرا اگوں چپ۔ اوہ کسے گندی نسل دے آ، توں سدھا مینوں کہہ لا۔ نہیں، نہیں، ویسے ای گل۔ بار بار ادھروں ادھروں دی بھین دین دے، توں مینوں کہہ لا سدھا۔ صاحب جی، تہاڈے نال ویسے ای گل کر رہیا میں۔ گل کوئی کرن والی کر، توں مینوں گندیاں کرن ڈیا۔ نہیں صاحب، تسی میرے صاحب او، تہاڈے تے ویسے آئی لو you میرا۔ بکواس کردا توں۔ نہیں، میرے صاحب او تسی تے۔ ایہدا ابا سائیکل چلاؤندا ڈگ پیا۔ ایہدی ماں چک کے لے گئی۔ گل سن کے، سن کے تینوں میں دس دیاں۔ میرے صاحب۔ ایہدی بھین نے طوطا رکھیا۔ ایہدی بھین نے کھوتا رکھیا۔ ایہدی بھین مری گئی۔ ایہدی بھین پھڑی گئی۔ میرا صاحب، میرا گل کرے تے وچ نہیں بولی دا۔ ہاں جی، جدوں وچ ہوئے تے بول ہوندا۔ ایہہ لاری اڈے منگدا سی۔ ایہہ اوتھے دیندا سی۔ اوہ کتے کھوتی دیا بچیا۔ اوہ گندی نسل دیا۔ میرے صاحب جی، تسی میرے صاحب او تسی۔ صاحب جی، میں تہاڈی عزتاں کردا، میں تہاڈے رتبے بلند کرن آیا۔ عزتاں نوں ہتھ پاؤن ڈیا اے۔ نہیں صاحب جی، تہانوں یاد نہیں تہانوں؟ کی؟ بس دا ڈنڈا پھڑ کے سفر کرنا، پچھے کہ بابا کھلو گیا۔ آہو۔ تے کہندا، بابا جی۔ کہندا، کوئی نہیں، کوئی نہیں پتر، تنخواہ پائی اے۔ آہو۔ تھوڑی دور فیر گیا، کہندا، بابا جی۔ کہندا، کوئی نہیں، کوئی نہیں پتر، تنخواہ پائی اے۔ کہندا، بابا جی، کیہڑی تنخواہ پائی جیہڑی واجی جا رہی اے؟ ایہدے وی بس چ اک بابے دا ڈنڈا پھڑ لیا تے ڈگن لگا سی، کیونکہ اوس ٹائم اوہ سٹیل دا نہیں سی۔ صاحب جی، ایویں نہ گلاں مارو تسی، ایویں کری جان ڈئے تسی۔ ایہنے انج کر کے بس دا ڈنڈا پھڑ کے چڑھیا وا۔ ہاں۔ ایہہ اتریا، نال بابا اتریا، اوہنے چنڈاں ماریاں، آہندا سالیا میں شاہ کوٹ اترنا سی، آہ توں ڈنڈا پھڑیا جیہدی وجہ توں مینوں فیصل آباد آؤنا پے گیا۔ ہیں؟ صاحب جی، اپنا وی دسو نا۔ ایہدے پچھے بابا لگا بس چ، کہندا، بابا جی تسی اچھا نہیں کر رہے۔ کہندا، کاکا بس دا ماحول اے، اس توں اچھا ہو نہیں سکدا۔ ایہدے توں بہت اچھا کردے آ۔ صاحب، تہانوں میں اکو ای گل کیتی، تسی چھ گلاں کوئی کیتیاں میرے نوں۔ اچھا۔ کی ہویا؟ تہاڈا میں پتہ کی اے، میں تہاڈا نمک کھادا تہاڈا میں۔ سارا ای کھا گیا سالیا، ہانڈی پھکی پکن لگ پئی اے۔ صاحب جی، اوہ نمک نہیں میں کہہ رہیا۔ نہیں، غیرت والا نمک کہہ رہیا تہانوں میں۔ اوہ تے فیر کوئلے کی کان سے ملے گا؟ لے، ہور تے ہور ویاہ ہون والا ایہناں دا۔ آہو۔ اپنے سوہرے نوں کہندا، ابو جی، ایہہ کہ جیب چ میں 125 لینا اے۔ کہندا، سالیا پورے محلے دی ٹیکسی تینوں دے دتی اے، فیر 125 منگن ڈئے آ۔ میرے صاحب تسی تے، تہاڈے رتبے بلند کرن آیا میں تہانوں اس گل، ہاں جی۔ تے اپنے سوہرے نوں کہندا، چاچا جی، میں جہیز چ بیڈ شیٹ لینی آ۔ کہندا، بیڈ شیٹ تے وی لینی آ۔ گل سنو میری غور نال۔ کہہ رہے ہو صاحب جی؟ بولدا کتے۔ صاحب جی، میں کراں کی میں؟ توں سالے آپس چ کر لینے آ، ہیں؟ ہاں صاحب جی، ہور تے ہور۔ ہاں۔ ویاہ ہون والا ایہدا۔ ہاں۔ انج کر کے ہار گلے چ پایا۔ پایا۔ جمپ مارے گھوڑے دے اتے۔ ہائے ہائے۔ اگوں گھوڑے نے جمپ ماریا، صاحب تھلے۔ آہو۔ ایہنے فیر جمپ مارے گھوڑے دے اتے۔ آہا۔ گھوڑے نے جمپ ماریا، فیر تھلے۔ ہاں۔ اک کے ایہنے گھوڑے دے تھلے چھال مار تی۔ فیر؟ براتیاں نوں کہندا، تسی انج ای پہنچو، میں لمک کے آ رہیا۔ یار صاحب۔ ایہدے وی سالے نے اوتھے ہتھ پایا، گھوڑے دے گھوڑے شارٹ ہو گئے۔ ہاں۔ بکواس بند کر اپنی تے اندر جا کے نا بلب بلب صاف کر، چاچا جی آؤن والے آ۔ اچھا جی صاحب جی۔ ہاں۔ صاحب جی، اتلے بلب میں صاف کرنے؟ ہاں، اتلیاں صفائیاں ساریاں توں کرنیاں۔ اچھا جی۔ ہاں جی۔ تے تھلے والی تسی کردے او؟ ادھر دفع ہو جا، میں ادھروں مارنی تیرے پٹھے ہتھ۔ لو صاحب جی، میں اندر صفائیاں کر رہیا۔ اندروں اندری کری، اچھا۔